الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اسپیکر نہیں چل رہے واضح صاحب أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی بات بھی کو بند کرو رب زدنا علما رب زدنا حلما رب زدنا عملا آمین اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون وقال الله تبارك وتعالى في مقام آخر واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا صدق اللہ العظیم۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا جو پوری کائنات دا خالق مالک رازق داتا ہے گنج بخشے لنج بخشے، ہر بندے نو اودی تباہ دے مطابق عطا کرنے والا کلا شہنشاہ ہے، کلا ہی بادشاہ ہے۔ درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین، پوری کائنات دے سردار امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے صاحب اور عزیز ساتھیوں، اندر اسپیکر دی تھوڑی آواز اور کھولو۔ رب العالمین نے سانو پاکستان جیسا عظیم اسلامی ملک عطا فرمایا، اس اللہ رب العالمین دے سب دے اتے بہت بڑی مہربانی ہے۔ اور اس پاکستان دے اندر اللہ پاک نے سانو موسم بھی عطا فرمائے، کدی موسم سرما سردی دا موسم اور کدی گرمی دا موسم، کدی گرمی اور سردی دے درمیان نہ زیادہ گرمی ہوئے نہ زیادہ سردی ہوئے، مناسب موسم ہوئے، اے اللہ پاک نے سانو موسم عطا فرمائے نے۔ حضرات، جدوں سردی دا موسم آندا ہے تے ساڈے سلف صالحین اس موسم دے اندر بڑے خوش ہویا کر دے۔ خوشی دی وجہ اے ہے کہ اس موسم دے اندر دن چھوٹے ہویا کردے نے، راتاں لمبیاں ہوندیاں نے۔ چھوٹے دنوں تو بھی فائدہ حاصل کر دے، بڑیاں راتاں دا بھی فائدہ حاصل کر دے۔ مینوں نہیں سمجھ آندی تو تھانوں کتوں سمجھ آئے گی؟ یہ ادھر چنگا بھلا چلدا پیا سی، اج کی ہویا؟ مینوں تو یہ نہیں سمجھ لگتی میں کہہ کی رہا ہوں۔ اور سلف صالحین چھوٹے دنوں تو فائدہ اے حاصل کر دے کہ بھئی چھوٹے دنوں دے وچ روزہ رکھ دے
اور لمبیاں راتاں دا فائدہ یہ حاصل کردے کہ رات نیند بھی پوری کر لیندے اور رب دے سامنے قیام بھی کر لیندے۔ حضرات، اگر میں سلف صالحین دا انہاں دا تذکرہ کراں تو وقت درکار ہے، لیکن بھائیو اس موسم سرما دے اندر کیونکہ سردیاں دے دن چل رہے نے اور راتاں کافی لمبیاں نے، چھوٹے دن نے، اس موقع تو فائدہ چکنا چاہیے کہ اللہ نے زندگی دے اندر دوبارہ یہ موسم ساری زندگی دے اندر لیا اور سانو رمضان تو علاوہ انہاں دنوں دے اندر روزہ بھی رکھنا چاہیے، کم از کم سوموار دا تے جمعرات دا بندہ روزہ رکھے اور رات نو وقت تے سو کے اپنی نیند بھی پوری کرے اور اللہ دے حضور قیام بھی کرے، رکوع و سجود بھی کرے، اپنے رب کو گناہاں دیا معافیاں بھی منگے۔ نہیں چل رہا، لیکن اللہ پاک نے یہ موسم عطا فرمایا اور یہ نیکیاں دا سیزن بھی ہے، نیکیاں بڑھ چڑھ کے کرنیاں چاہیے نے۔ تو رب العالمین نے ان دا تذکرہ قرآن پاک دے اندر بھی ارشاد فرمایا۔ سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ آپ بہت خوش ہوندے انہاں دنوں دے اندر، چونکہ آپ چھوٹے قد والے اور دبلا پتلا آپ دا جسم، ایک دن مسواک اتارن لئی درخت اتے چڑھے نے تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے آپ دی چھوٹی چھوٹی پنڈلیاں ویکھیاں تے مسکرانا شروع کرتا۔ صحابہ کرام مذاق کرنا شروع کر دیتا تے عبداللہ بن مسعود فرماندے نے نبی علیہ الصلوۃ والسلام دے کول آگے اللہ دے رسول ایک چھوٹا جا قد رب نے مینوں عطا کیتا، چھوٹی چھوٹیاں پنڈلیاں اللہ نے بنائیاں نے، دبلا پتلا میرا جسم ہے تے اب میرے ساتھی مینوں مذاق کردے نے، مسکراندے نے۔ اللہ نے کسے نو چھوٹا قد عطا کیتا، کسے نو بڑا قد عطا کیتا، کسے نو اللہ نے رنگت دا سیاہ بنا دیتا، کسے نو سفید بنا دیتا، ہے میرے رب دی دین ہے۔ تو نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے پیارے عبداللہ انہاں نو کی پتا ہوئے، اے تے تیریاں پنڈلیاں دا مذاق کردے نے۔ آپ فرماندے نے کہ ترازو دے ایک پلڑے دے اندر احد پہاڑ رکھ دیتا جائے تے دوسرے پلڑے دے اندر تیریاں پنڈلیاں رکھ دیتیاں جان، فرمایا پھر بھی تیری پنڈلیاں دا وزن سب نو زیادہ ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ تو بھائیو حضرت عبداللہ بن مسعود اور صحابہ اکرام نو انہاں دنوں دا فائدہ اٹھاندے ہویا آپ نیکیاں کرے کردے اور راتاں نو قیام، دنوں نو روزے رکھ دے، فائدہ اٹھاندے۔ اللہ اکبر اللہ۔ تو رب العالمین دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے کہ اے دن بھی اللہ نے بنائے نے تے راتاں بھی اللہ نے بنائیاں نے، دنوں نو پھیرن والا، دنوں نو راتاں دے اندر تبدیل کرن والا تے راتاں نو دنوں دے اندر تبدیل کرن والے اگر کوئی ہے تو اور رب العالمین دی ذات ہے۔ آؤ اللہ دا قرآن سنیا جے، اے سورہ فرقان ہے تے 19واں پارہ اللہ رب العالمین دا قرآن، 18واں پارہ سورت دا نام سورہ النور ہے۔ فرمایا اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دو، فرمایا یقلب اللہ اللیل
والنہار ان فی ذالک لآیات ان فی ذالک لعبرۃ لأولی الابصار۔ چھوٹا مائک بڑھا دو مینوں، یہ تو آواز ہی نہیں چلن دی، بالکل بھی نہیں چلتی بھی۔ اللہ فرماندے نے یقلب اللہ اللیل والنہار، فرمایا اللہ تبدیل کرن والا، اللہ پھیر پھیر کے لیاندا دناں نو راتاں دے اندر بدلنے والا تے راتاں نو دناں دے اندر تبدیل کرنے والا۔ فرمایا ان فی ذالک لعبرۃ لأولی اللہ فرماندے نے اینا وچ اینا دے اندر عبرت اونا لوگاں واسطے جڑے اہل عقل نے، جڑے بصارت والے نے۔ اللہ اللہ جنہاں کول بصارت عقل رکھ دے نے، اللہ نے فہم و فراست دا مالک بنایا وے۔ فرمایا او دناں نو تے دناں دے اندر، چھوٹے دناں دے اندر روزے رکھیا کر دے نے، راتاں آ جان لمبیاں راتاں آ جان بڑیاں راتاں آ جان، اللہ دے حضور قیام بھی کریا کر دینے تے اللہ دے حضور اپنے گناہاں دیاں معافیاں منگیا کر دینے۔ اللہ اللہ حضرات آئیے ذرا غور کر دے جایا جے قرآن دا دوسرا مقام، فرمایا وَذْكُرِ اسْمَ رَبِّكَ بُكْرَةً وَأَصِيلًا، او اللہ دا ذکر کریا کر دینے، رب نو یاد کریا کر دینے، رب دا ذکر کریا کر دینے، صبح شام او دی پاکی بیان کر دینے، صبح شام او دے نام دے تذکرے کیتے جاندے نے۔ فرمایا وَمِنَ اللَّيْلِ، رات دا ویلا ہو جاوے، فرمایا فَاسْجُدْ لَهُ، تے راتاں نو نیند بھی پوری کریا کر دینے، تے رب دے اگے سجدے بھی جم پیندے نے، رب نو سجدہ بھی کریا کر دینے۔ وَسَبِّحُ، فرمایا او دے سامنے او دیاں تسبیحاں بیان کر دینے، لیلاً طویلاً، لمبیاں راتاں دا فائدہ اٹھا کے رب دے اگے سجدے بھی کر دینے تے رب دے اگے رکوع تے سجود بھی کر دینے، قیام بھی کریا کر دینے۔ اللہ اللہ حضرات اے موقع اٹھاؤ، اس موقع تو فائدہ اٹھاؤ، اللہ نے لمبیاں راتاں بنائیاں نے، رات سو بھی جایا کرو، رات نو نیند بھی پوری کریا کرو، تے اپنے رب دے سامنے کھڑے ہو کے، اپنے رب دے اگے کھڑا ہو کے قیام بھی کریا کر، رب نو یاد بھی کریا کر۔ حضرات اپنی زندگی نو ایویں نہ گالو، اپنی زندگی نو ایویں برباد نہ کرو، رات جلدی سو جایا کر، صبح فجر تو پہلا اٹھ جایا کر، ادھا گھنٹہ پونا گھنٹہ پہلے اٹھیا کر تے اللہ دے حضور قیام کریا کر، دو رکعتاں ادا کریا کر، دو رکعتاں پڑھ کے رب دے اگے دعا کریا کر، اللہ تیریاں دعاواں نو قبول بھی کر لے گا، اللہ تیرا قیام بھی قبول کر لے گا، اللہ تیریاں ہر گڑ گڑاواں نو پورا کرے گا، بشرط وے کہ رب دے سامنے کھڑیا ہونا تیرا کام ہے، تیرے گناہاں دے اُتے معافیاں دا کلم پھیر دینا رب دا کام ہے۔ اے رب العالمین نے سانو اے موسم عطا کیتا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرات آؤ قرآن دا ایک اور مقام سن دے جایا جے، اللہ پاک نے تیسرا سپارہ سورہ آل عمران فرمایا تولج اللیل فی النہار وتولج النہار فی اللیل وتخرج الحی من المیت وتخرج المیت من الحی وترزق من تشاء بغیر حساب۔ جگہ دے پیر تے قرآن نازل ہویا، فرمایا تولج اللیل فی النہار،
اللہ رات نو دن دے اندر بدل چھڑ دینے وَتُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ تے دن نو رات دے اندر تبدیل کر دیندے نے فرمایا وَتُخْرِجُ الْحَيَّ مِنَ الْمَيِّتِ اللہ زندے تو مردہ کر چھڑ دیندے نے وَتُخْرِجُ الْمَيِّتَ مِنَ الْحَيِّ اللہ مردے تو زندہ کر دیندے نے وَتَرْزُقُ مَن تَشَاءُ بِغَيْرِ حساب فرمایا اللہ تانوں او تو رزق عطا کرے گا تانوں بغیر حساب و کتاب رزق دے گا حضرات ایک رزق دین والی ذات اللہ دی ذات ہے دناں نو راتاں دے اندر بدلنے والا اللہ ہے راتاں نو دناں دے اندر تبدیل کرن والی ذات رب دی ذات ہے اللہ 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 آؤ ذرا لوگو توجہ کر دے جایا جے سخت سردی آ جائے سخت گرمی آ جائے اے دا بھی ایک سبب ہے اے سبب جڑا نا اے جہنم سبب بنتی ہے جدوں زیادہ سردی ہو جاوے تے پھر فرمایا جہنم اللہ دے اگے نا اے آرزواں کر دیے فرمایا اللہ مینوں نا عرض کیتا کہ میرا ایک حصہ دوسرے حصے نو کھائی جا رہا ہے اللہ فرماتے نے اچھا تو اس طرح کر 2 سال لے لیا کر کتنے سال 2 سال لیا کر فرمایا جہنم نو اجازت مل گئی ایک باری جدو اے سا باہر نو کٹ دیئے فرمایا ادو سخت گرمی پیندی ہے تے جدو اے سا اندر نو کھچ دیئے ادو سخت سردی پیندی ہے اے 2 باری سا لیندی ہے اللہ اکبر اللہ حضرات اے بخاری دے اندر روایت موجود ہے تے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا سخت گرمی بھی ہوئے تے لوگ جڑے نا سخت گرمی تو بھی تنگ آ جاندے ہیں سخت گرمی تو بھی تنگ آ جاندے نے اوہو توبہ توبہ اتنی گرمی ہے تے پھر گرمی دے اوتے بھی لعنتاں کردے نے تے جدوں سخت سردی پین لوے پھر بھی برداشت نہیں ہوندی پھر سردی دے اوتے جناب والا طرح طرح دے اے پروپوگنڈے کیتے جاندے نے نبی کائنات علیہ السلام نے فرمایا بخاری دے اندر روایت موجود ہے بعض اوقات نا لوگ زمانے نو گالاں کردے نے جگہ دے پیر فرماندے نے حدیث قدسی ہے امام کائنات نے فرمایا کہ رب العالمین فرماندے نے یعذب ابن آدم یسب الدہر وانا الدہر بیاد الامر یقلب اللہ اللیل والنہار آپ فرماندے نے اللہ نے فرمایا یسب الدہر جڑا بندہ زمانے نو گالا کردا زمانے نو گالی نکالدا فرمایا او اس طرح سمجھے وانا الدہر اونے میں اللہ نو گالی نکالی ہے میں اللہ نو برا بلا کیا دے حضرات زمانے نو برا بلا نہیں کہنا چاہیے اے موسم اللہ نے عطا کیتے نے موسم نو برا بلا نہیں کہنا چاہیے بیاد الامر اللہ فرماندے نے تمام معاملات دا امور میں رب دے ہاتھ دے اندر کیوں جی سارے معاملات کون چلا رہا ہے اللہ چلا رہا ہے فرمایا اینا سارے معاملات دا میں بادشاہ ہاں اینا سارے معاملات دا امور دا مالک میں ہاں فرمایا یقلب اللہ اللیل والنہار اللہ فرماندے نے دناں نو راتاں دے اندر بدلن والی ذات ہے تو او اللہ دی ذات ہے اس واسطے زمانے نو پورا پلا نہیں کہنا چاہیے اللہ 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 آؤ ذرا حضرات توجہ فرماندے جایا جے سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اینا دا کول بیان کردہ جاوا محدثین نے بیان کیتا ہے جگہ دے پیر علیہ السلام کو اینا نے روایت سنی ہے آپ فرماندے نے ان اللہ عز و جل یضحک الی الرجلین آپ فرماندے نے اللہ 2 بندیاں دے اتے بڑا خوش ہوندے نے 2 بندیاں تے رب العالمین دی ذات بڑا مسکراندے نے آپ اینا دے بڑا خوش ہوندے نے اللہ واللہ اللہ حضرات آئیے ذرا غور کر دے جایا جے او 2 بندے کیڑے نے فرمایا انہاں وچوں ایک بندہ ہوئے رجل قام فی لیلۃ باردۃ من فراشہ ولحافہ
فتوضأ ثم قام إلى الصلاة. آقا فرماندے نے پہلا بندہ ہوے جدے تے اللہ پاک بڑا خوش ہوندے نے. رجل قام فی لیلۃ باردۃ. فرمایا سردیاں دیا سخت راتاں نے, شدت والی سردی ہے, اے سردی دا موسم آ گیا وے, سخت راتاں نے, شدت والی سردی ہے. فرمایا اے اٹھدا وے, ٹھنڈی رات دا موسم ہے, ٹھنڈا موسم ہے, اٹھدا فی لیلۃ باردۃ. ٹھنڈی رات ہے, ٹھنڈے موسم دے اندر اپنا گرم گرم بستر چھوڑ کے اٹھدا وے. باہر ٹھنڈے ایک گرم بسترے نو چھڈیا, من فراشی ولحافی, انہیں گرم گرم بستر چھوڑیا, اپنے اتو کمبل اتاریا وے, اپنے اتروں لحاف اتاریا وے. تے فرمایا پاتا بزا, انہیں پھر ٹھنڈے پانی نال وضو فرمایا, وضو فرما کے ثم قام الی الصلاۃ. جکاں دے پیر فرماندے نے انہیں پھر قیام دے اندر آ کے کھڑا ہو گیا, نماز شروع کر دیتی ہے, نماز پڑھنا شروع کر دیتی ہے, قیام دی حالت دے اندر کھڑا ہو گیا. آقا فرماندے نے ایسے بندے تے اللہ دی ذات خوش ہو جاندی ہے. ایسا بندہ جنہوں اللہ نے موقع عطا فرمایا. اور تسی اتنی ایمانداری نال دسو کہ بعد ٹھنڈ پیندی ہوئے, دھند پیندی ہوئے, تے گرم گرم بستر چھڈن نوں دل کرے گا؟ کیوں جی عبد الرؤف صاحب, اے بندہ اٹھدا, اٹھ کے جناب والا وضو کردا, بستر چھڈیا, گرم بستر چھڈیا, مصلے تے آ گیا, رب دے نال نے کال ملا لیے. حضرات ایمانداری نال اس بات دا جواب دیا جے, رب گواہ اللہ جاندا ہے کہ جیڑا بندہ تصورات دنیا دے اندر آ کے اپنے رب دے نال کھڑا ہو کے کال ملا لیندا ہے, اپنے رب دے سامنے کھڑا ہو جاندا ہے, اللہ بھی فرماتا جا بندیا جو منگنا ہی اج تینوں عطا کر دواں گا تے تیرے گناہاں دے اوتے معافیاں دے قلم پھیر چھڈاں گا. وہ ایک باری آتے صحیح تنہائی دے اندر اپنے رب دے نال کال ملاتے صحیح, اللہ اکبر اللہ, اور رب پھر آسمان دنیا تے آ جاندا ہے, آ کے آوازاں ماردا ہے, میرا کوئی بندہ پریشان ہے آؤ پریشانیاں دور کر دواں, کوئی بیمار ہے تندرستی دے دواں, کوئی بے اولاد ہے اولاد عطا کر دواں, کوئی رزق دا جڑا چاہندا رزق مل جائے رزق عطا کر دواں. ہے کوئی بندہ جڑا بندہ کاروبار دے معاملات دے اندر پریشان ہے, اللہ پریشانیاں دور کرن واسطے تیار نے, اور جڑا عطا کردا ہے اور روز آواز ماردا ہے, اے بندہ ستا پیا عطا کرن والا آوازاں دیندا پیا وے, اے بندے رب دے بیگانے ہو کے ستے پینے. اور اللہ پاک فرماندے نے جدوں مرضی میرے در تے آ, میں تیرے واسطے اپنے دروازے ہمیشہ کھول چھڈے نے. اللہ اکبر اللہ. لیکن شرط ہے کہ رب دے کول آ, غیراں دے در تے نہ جا. آؤ اللہ دا قرآن سناواں. رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں, فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساعت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما.
اللہ فرماندے نے جڑے رب والے ہویا کردے نے اللہ والے ہویا کردے نے رب دے ولی او ہویا کردے نے فرمایا جدوں انہاں دے کولوں لنگیا جائے انہاں دے کولوں گزریا جائے او سلام پیش کردے نے سلام آکھدے نے فرمایا او تے او لوگ نے جڑے راتاں نو اٹھ کے اپنے رب دے اگے سجدے کریا کردے نے تے قیام دی حالت دے اندر کھڑے ہوندے نے فرمایا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم اللہ فرماندے نے دسو ہاں فرشتوں میرا بندہ کی چاہندا ہے حالانکہ اللہ دے کولوں تے کوئی گل لکی چھپی کوئی نہیں ہے فرمایا سونے اللہ تیرا بندہ تیری رحمت دا امیدوار تیرا بندہ تیری رحمتاں تے برکتاں دا امیدوار تے تیرے کولوں عذاب دی پناہ منگدا ہے جہنم دے عذاب دی پناہ منگدا ہے فرمایا والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما فرمایا اللہ جی تواڈا بندہ تواڈے کولوں عذاب جہنم دی پناہ منگدا ہے جہنم تے عذاب دی پناہ دے چھڈو اللہ فرماندے نے فرشتوں گواہ ہو جاؤ میں اپنے رب اپنے بندے نو اپنے بندے تے رحمتاں بھی کر چٹیاں نے تے اپنے بندے نو جڑا او دے اوتے خوف سی اونوں بھی امن عطا کر چھڈیا اللہ اکبر اے رب دے ولی ہویا کردے نے جڑے رب کولوں ڈر کے زندگی گزارتے نے ایتھے دے ولی انہوں مانگدے نے جنہیں گل وچ ٹل پایا ہوئے تے کئی دنوں ناوے نہ ماندی او دے کولوں بو آوے اے کون ہے جی اے ولی ہے اوے اسی اینوں ولی مان دے اسی تے ولی انہوں ماننے ہاں جڑے اللہ والے ہویا کردے نے اللہ دے نال شرک نہیں کر دے رب دی ذات دے نال کوئی جناب والا کسے غیر نو نہیں آپ کسے غیر دے نال آپ غیر دے تے در تے جا کے نہیں منگیا کر دے او تے صرف اور صرف مانگ دے نے تے رب کولوں مانگ دے نے او کون ہے جنوں وحدہ لا شریک کیا جاندا ہے اللہ اکبر اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی مسلم دے اندر روایت موجود ہے جگہ دے پیر نے فرمایا حفت الجنہ بالمقارئ وحفت النار بالشہوات فرمایا جنت اوئے فرمایا جنوں نفس جڑی چیز اچھی نہیں لگ دی جڑی شے نفس نو چنگی نہیں لگ دی فرمایا او جنت دے نال بھری ہے تے جڑی چیز نفس نو چنگی لگ دی ہے فرمایا جہنم دے اندر پہنچی ہے جہنم او دے نال بھری ہے حضرات پتہ چلیا کہ نفس دے پجاری نہیں بننا بلکہ رب دے آکھے لگنا ہے رب دی گل نو مننا وے اللہ فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ اللہ فرماندے نے جڑا بندہ اپنے خواہشات نفس دی خواہشات تو ڈر گیا اللہ نفس دی خواہشات دے آنکھیں نہیں لگا نفس دے پجاری نہیں لگا اللہ فرماندے نے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ ایسے بندے نو اللہ ٹھکانہ دیں گے تے اپنی جنت دا مہمان بنان گے جنت او دے نامے لگ جائے گے اللہ حضرات نفس دے پجاری نہ بنیا کرو نفس دی خواہشات دے پجاری نہیں بننا بلکہ اپنے رب دے آنکھیں لگنا اللہ اور اس دے رسول دے احکامات نو مننا فرمایا پھر اللہ جنت تواڈے نال لا چھڈے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا میں جامع ترمذی دے اندر روایت پڑھی ہے جگہ دے پیر فرماندے نے اللہ نے جنت بنائی ہے جنت دے اندر بڑے بڑے اعلیٰ محل بنائے نے بڑے اعلیٰ بڑے سونے محل
آپ فرماندے نے کہ اگر بندہ باہروں کھڑا ہو کے اندر ویکھنا چاہے تے اندر سب کچھ دیکھ سکتا ہے، انہوں اندرونی منظر سب نظر آئے گا۔ جے اندروں کھڑا ہو کے باہر ویکھے تے اللہ باہر دی ہر ایک چیز انہوں دکھا دیں گے۔ اللہ اکبر، اللہ اتنے سونے محل بنائے نے تے فرمایا او اعلیٰ محل ملنے کنوں نے، کس نوں ملن گے؟ پہلے نمبر دے فرمایا جڑے بھوکے نے بھوکیاں نوں کھانا کھلانے والے نوں ملے گا، مسکیناں نوں کمزور لوگاں نوں او محل ملے گا۔ دوسرے نمبر دے فرمایا جڑے گفتگو کرتے نے، کلام کرتے نے، اپنی گفتگو دے اندر اپنا لہجہ نرم رکھتے نے، نرمی والا لہجہ اختیار کرتے نے، فرمایا اس بندے میں محل ملے گا اپنی گفتگو دے اندر نرمی اختیار کرنے والا۔ اور تیسرا فرمایا جو میرے موضوع دے متعلق ہے، فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، فرمایا لوگ سارے ستے نے، اے رات نو اٹھ کے تہجد پڑھ دے، نماز پڑھ دے، ایسے بندے نو اللہ پاک جنت دے محلات عطا کرن گے۔ فرمایا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ جنہ دے پہلو انہاں دے بستر تو الگ ہو جاندے نے، فرمایا او پھر رب دے سامنے آ جاندے نے بغیر کسی خوف تو، بغیر کسی خطرے تو، رب دے سامنے ایک تمہ لے کے آیا کر دینے کہ اللہ سانو بدلے دے اندر جنت عطا کر دوے گا۔ حضرات انہاں لوگاں واسطے رب نے جنت تیار فرمائی ہے۔ اللہ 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 تے کتے اللہ دا قرآن میں بھی اعلان کر رہا ہے، فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ جڑے رب والے ہویا کرتے نے اور رات ساری سو کے نہیں گزار دے، وہ تے اللہ دے سامنے کھڑے ہو کے سجدہ ریز ہوندے نے، قیام کردے نے، اللہ اکبر اللہ اللہ۔ فرمایا فجر تو پہلا اٹھ جاندے نے، اٹھ کے اپنے رب دے اگے کھڑے ہو کے اپنے رب دے سامنے قیام کریا کردے نے، نیکیاں کریا کردے نے۔ جناب حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں ہوئے تے اے جناب نبی علیہ السلام نے ہجرت کیتی ہے، مکہ ہجرت کر کے آپ مدینے دی طرف جا رہے ہیں۔ مدینے دے اندر پہنچے نے تے جناب آپ نے مدینے دے ایک جگہ تے کھڑے ہو کے آپ واز کر رہے ہیں، آپ نے ایک حدیث سنائی ہے، آپ نے ایک لوگاں نو پیغام سنایا ہے۔ عبداللہ بن سلام فرماندے نے میں بھی ایک پیغام سنیا ہوئے ہے، پیغام سنن تو بعد میں بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ حضرات آؤ تو بھی پیغام سناندا جاواں۔ آپ فرماندے نے یا ایھا الناس افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِالسَّلَامِ۔ آپ فرماندے نے اے دنیا کائنات دے لوگو افشوا السلام، اگر کوئی اپنا ہے تا بھی سلام کرو، تاویں کوئی بیگانہ میں تا بھی سلام کرنا ہے، توڑا کوئی قریبی ہے پھر بھی سلام کرو، پاویں توڑا کوئی جانن والا ہے یا غیر جاندار۔ فرمایا انہوں بھی سلام کرنا میں، اے نہیں کہ سلام جنہوں جانن والے یا پہچانن والے انہوں ہی سلام کرنا، باقی کسی ہو انہوں سلام نہیں کرنا۔
فرمایا افشوا السلام، سلام نو عام کرو، واطعموا الطعام، فرمایا لوگاں دی دعوتاں کریا کرو، کھانا کھلایا کرو، پاویں کوئی غریب ہے تے پاویں کوئی کمزور ہے، سب دی دعوت کرنی چاہیے ہے۔ واصل الارحام، تے فرمایا صلہ رحمی کریا کرو، رشتہ داراں دے نال اچھا سلوک تے اچھا برتاؤ۔ وصلو باللیل والناس نیام، فرمایا جدو رات دا آخری ویلا ہو جائے، پوری کائنات دے لوگ ستے نے، تو اٹھ کے مصلی تے آ جایا کر، رب دے سامنے آ جایا کر، تہجد پڑھ لیا کر، پاویں 2 رکعتیں ہی پڑھیا کر۔ فرمایا تدخل الجنت بالسلام، اللہ پاک تینوں سلامتی دے نال جنت دا داخلہ عطا کر دین گے۔ اللہ اکبر۔ پائیو اے دے وچ میرے تواڈے واسطے سبق ہے، اے ان دے ماشاءاللہ اللہ نے لمبیاں راتاں دیتیاں، کوئی 15-16 گھنٹے دی رات ہوندی ہے، بندہ عشاء دی نماز پڑھ کے بھی نا سو جاوے، 9 بجے بھی سو جاوے تے اللہ پاک اپنے بندے نو جگا دیندے نے، نیت کر کے سوئے، ارادہ کر کے سوئے، عرشاں والیا ربا میں سون لگا تے اپنی رحمت دے نال مینوں اٹھا دیا جائے، اتنے الفاظ کہہ دے سو جاوے تے رب العالمین دی طرفوں خود بخود انسان نو جاگ آ جاندی ہے۔ بھائیو اے زندگی رب العالمین نے عطا فرمائی، جوانی دیتی ہے، اینو جوانی نو کھپانا تے رب دی عبادت دے اندر کھپاؤ۔ اللہ اکبر اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام بڑیاں شانہ والے، بڑا اعلیٰ خاندان، آپ دا قبیلہ بھی اعلیٰ، آپ دا خاندان بھی اعلیٰ، اور فرمایا اللہ میں محبوب پیغمبر دی بچپن بھی اعلیٰ، آپ دی جوانی بھی اعلیٰ، اور آپ نو اللہ نے محبوب پیغمبر نو اللہ نے شان بھی عطا کیتی ہے تے سارے نبیاں نو اللہ عطا کیتی تے آپ دی عبادت بھی اعلیٰ۔ محبوب پیغمبر علیہ السلام گناہاں تو پاک صاف، لیکن پھر بھی رات قیام کے اندر گزار دے، آپ دے پاؤں مبارک سج جاندے، ورم آ جاندے۔ اما جان فرماندیاں نے اے میرے سر دے تاج، تانوں تے اللہ نے معاف کر دیتا، تسی تے گناہاں تو پاک صاف ہو، تو تسی پھر اتنی زیادہ عبادت اللہ دی کیوں کر دے ہو؟ تے آپ فرماندے نے میں اللہ دا محبوب ترین بندہ بننا چاہنا ہوں، اس واسطے میں اپنے رب دی عبادت زیادہ کریا کروں۔ اللہ اکبر اللہ۔ بھائیو میں تسی بھی اس پیغام تو اس حدیث تو سبق حاصل کریے۔ اللہ اکبر اللہ۔ اور تائیں تے اللہ دا قرآن کہہ رہا ہے، فرمایا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ چھڈ منجی نہ نیند پیاری کر، اٹھ مصلی تے چل سواری کر، نہ نیند چھڈ منجی نہ نیند پیاری کر، اٹھ مصلی تے چل سواری کر، وچ سجدے رو رو زاری کر، او دا رو رو عرش ہلا دے تو۔ اللہ نے موقع دیتا ہے بھائیو، اللہ نے موقع دیتا جی، غنیمت جانو۔ او دا رو رو عرش ہلا دے تو، سائیں وحدت نعت سنا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں، او جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں، سر سجدے اترو سٹ دی نہیں، او جتھوں روکی گئی او تو ہٹ دی نہیں،
اس اکھ نو سمجھا دے تو اللہ دے حضور سجدے پہ کے رویا کرو رب دے اگے قیام کریا کرو تے رویا کرو اللہ ماندا جے سجدے پہ کے ماندا جے رب نو جے منانا ہے تے سجدے پہ کے منایا کرو سائیں وحدت نات سنا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سر سجدے اتھرو سٹ دے نہیں جتھوں روکی گئی اوتھوں ہٹ دی نہیں اس اکھ نو ذرا سمجھا دے تو سائیں وحدت نات سنا دے تو واوا لذتی رات کھلونے دی واوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی انہوں کوئی بیڑیاں نہیں لگیاں انہوں کوئی ہاتھ کڑیاں نہیں لگیاں اے رب دے دربار دے اندر آ کے کھڑا ہو گیا ہے انہیں ہاتھ بن لینے ہاتھ بن کے رب دا قیدی ہو گیا وے اللہ فرماندے نے آج تو میرے در تے آ گیا ہے قیدی بن کے آ گیا ہے جا تینوں تیری تمنا دے مطابق جو منگے گا تینوں عطا کر دیتا جائے گا واوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اس اللہ اگے رونے دی او دا رو رو عرش ہلا دے تو اللہ پاک دا قرآن اعلان کر رہا فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا فرمایا رات قیام کریا کر تے نماز فجر دے وقت اللہ دا ذکر اب حاصل کرنا چاہنا تے رات نوٹ کے سجدے کریا کر رات نوٹ کے تہجدہ پڑھیا کر فرمایا نماز فجر تو پہلا رب دے سامنے قیام کریا کر جدو فجر دا وقت ہو جائے ان قرآن الفجر کان مشہودا فرمایا فجر دے ویلے اٹھ کے اپنے رب دے سامنے کھڑا ہو جایا کر اللہ اللہ حضرات آؤ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد تھوڑی آواز ہی نہیں نکل دی یار ہر جمعے کہنا پہندا جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات جڑی حدیث سنان لگا نا اس تو پہلے ایک بات سن لو دعا کرو اللہ ایسا جوڑا عطا کرے اللہ ایسی جوڑی بنا دے کہ آپ فرماندے نے کہ جڑا بندہ جڑی جوڑی اللہ دے نبی دی اس حدیث تے عمل کر لوے گا نا او دے اتے اللہ رحمتاں برسا دیں گے او دے گھر دے اندر بھی رحمت ہوئے گی اللہ اس جوڑے اتے بھی رحمتاں برسا دیں گے تے جے خامد سستی کرے بیوی نو چاہیے کہ انہوں سمجھائے اگر بیوی سستی کر دی ہے تو خامد نو چاہیے کہ اپنی بیوی نو سمجھائے تے جڑا جوڑا اے حدیث دے اتے عمل کرے گا او دے اتے اللہ دی رحمت برسے گی تے جڑے کوارے نے او اے دعا کریا کرو اللہ بیوی دوے تے صالح نیک بیوی عطا فرمائے نیک بیوی حضرات بہت دنیا دی اچھا چیز ہے میں تو اس طرح کہاں گا کہ نیک بیوی اگر دنیا تے مل جائے تو سمجھے کہ بندہ میں جنت مل گئی ہے آؤ حدیث سناواں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا
رحم اللہ رجل من اللیل فصلى رجل من اللیل رجل من اللیل رحم اللہ رجل من اللیل فصلى اللہ پاک اس بندے اتے رحم کر دینے جیڑا بندہ رات نو اٹھ دے تے اٹھ کے تہجد پڑھ دے ایک قیام کی تک قیام کرن تو بعد انہیں جنابے والا اپنی بیوی نو اٹھایا بیوی نے اٹھن تو انکار کر دیتا ہے فرمایا اے پانی دے چھٹے اے دے منہ دے اتے مار دے اینو نال اپنے اٹھا کے قیام کرواندہ ہے اللہ فرماندے نے ایسے جوڑے تے کر دے اتے بھی اللہ اپنی رحمت کریا کر دینے تے ایسے جوڑے تے بھی اللہ اپنی رحمت برسایا کر دینے کیوں جی یہ سب استعمال ہوئے گا نا انشاءاللہ اللہ نے موقع دیتا ہے تے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے رحم اللہ امرأتن اللہ پاک او سورو دے اتے بھی رحمت کرے او سورو دے اتے بھی رحم کرے جڑی رات نو اٹھ دیئے ادھی رات نو اٹھ دیئے اٹھ کے جناب قیام کر دیئے نال اپنے خامد جگام دیئے خامد اٹھن تو انکار کر دیتا فرمایا اے پانی دے چھٹے دے منہ دے اتے مار دیئے انہوں نال اٹھا کے قیام کروان دیئے اللہ پاک ایسے جوڑے اتے رحمتاں برسان دینے اللہ اینا دے کرو پریشانیاں نو ختم کر چھڑ دینے لو جی اس حدیث دے اتے انشاءاللہ عمل کرنا ہے ہوئے گا پائیو رحمتاں برسن گیا تے بدلے دے اندر اللہ جنت دے اندر اعلیٰ محلات عطا کر دیں گے ایتھے دے 3-4 مرلے گھر واسطے سی جناب بڑے پاپڑ ویلنے بڑیاں کوششاں تے محنتاں کرنے پھر بھی وہ پورا اتھے جناب فیملی پوری نہیں آندی بھئی او تے او محال نے جتے صرف تھوڑی جی محنت دنیا تے کر لو اللہ عالی شان محل عطا کر دیں گے اللہ اکبر اللہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے چل دے رحمتاں دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے چل دے رحمتاں دے فوارے ہونگے بی بی سلمہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے فرمایا سونے اللہ دے محبوب پیغمبر یہ تے تسی مرداں دا ذکر فرما دیتا ہے عورتاں دا ذکر کوئی نہیں فرمایا عورتاں دا نام کوئی نہیں لیا تے رب العالمین دا قرآن آ گیا فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما اللہ دے محبوب پیغمبر فرماندے نے پیاری ام سلمہ پریشان نہ ہو اللہ نے قرآن بھیج کے ارشاد کر دیتا میرے اوتے وحی نازل کیتی ہے فرمایا جتھے مرداں دا تذکرہ ہوئے گا اللہ اوتے نال عورتاں دا بھی تذکرہ فرمان گے فرمایا جتھے مومن مرداں دا تذکرہ ہوئے گا اللہ اوتے اپنی مومنہ عورتاں دا بھی تذکرہ فرمان گے جڑے کم مومن مرد کرن گے اوہی کم مومنہ عورتاں کرن گیاں تے فرمایا اللہ بدلے دے اندر ایسی جنت عطا کرن گے فرمایا جی دے اندروں جنت ایسی جنت جی دے اندروں دودھ دی نہر بھی چل دیئے شہد دی نہر بھی ہے پانی دی نہر بھی ہے تے شراب دی نہر بھی ہے اللہ ایسی جنت دے اندر اپنے بندے تے بندیاں دے محلات بنا چھڑن گے اللہ اکبر اللہ شرط ہے کہ اللہ دے سامنے قیام کرنا ہے ادھی رات دا اویلا ہوئے اٹھ کے اپنے رب دے سامنے آ جا واقعی بڑی سردی لگ دی ہے
گرم بسترے جو نکلوں نو نہیں دل کرتا، لیکن اپنے خواہشات دے من نو ختم کر کے، اپنی نفسانی اور خواہشات نو ختم کر کے رب دے سامنے آنا تیرا کام ہے۔ جنت دے اندر عالی شان محل دینا اللہ دا کام ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہویا نا، تو اللہ نے فرمایا دنوں نو راتاں دے اندر تبدیل کرنا کیدا کام ہے؟ ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب۔ فرمایا اے دے اندر اہل علم واسطے، اہل عقل، دانشمند آئے ہو، عقل مند آئے ہو، اللہ پاک نے دماغ بھی عطا کیتا ہے، عقل بھی عطا کیتی ہے۔ فرمایا دنوں نو راتاں دے اندر بدلنے والی ذات اگر کوئی ہے تو وہ اللہ دی ذات ہے۔ فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت ھذا باطلا سبحانک فقنا عذاب النار۔ اللہ فرماندے نے اے میری رحمت دے پرمید نے، میری رحمت دے واسطے بیٹھے نے، میں انہاں تے اپنی رحمت بھی کر چھڑی ہے۔ فرمایا انہاں نو جڑا خوف ہے میں انہاں لوگاں نو انہاں خوف تو بھی پر امن کر چھڑیا وے۔ کتھے یاد آئے قاری صاحب دعا کرو جتھے لیڈی اللہ کروڑا رحمتہ نازل فرمائے، قرآن پڑھ دے بہار پیدا کر دیں دے۔ اللہ اکبر اللہ۔ نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ۔ وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قال من يحيي العظام وهي رميم قل يحيي الذي أنشأها أول مرة وهو بكل شيء عليم۔ وآخر دعوانا